انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. جنہاں نوں رب ستھرا کرے نا انہاں دے قول دے اندر, انہاں دے فعل دے اندر, انہاں دے کردار دے اندر, گفتار دے اندر کوئی داغ باقی نہیں رہندا. ہن اہل بیت وچ شامل کون نے؟ سب تو پہلے جی اہل بیت اطہار کے اندر لوگ شامل نے او سب تو پہلے بندے دی اہل بیت دے وچوں او دی بیویاں اہل بیت ہوندیاں. یہ جو گل ہے نا تواڈیاں بیویاں تواڈی اہل ہے نا, انکار نہیں نہ کر سکتے. اگر اتنے تسی انکار کر کے جاؤ کہ گھر نہیں جاؤ. سب تو پہلے توجہ کریا جی, سب تو پہلے اہل بیت دے اندر جڑے لوگ آندے نے او بیویاں ہوندیاں نے, ازواج ہوندیاں نے, جڑیاں سب تو پہلے اہل بیت دے اندر شامل نے. اور اے اپنے کولوں گل نہیں کر رہا, اے رواج بھی تے رب دا قرآن بھی. رب دے قرآن دے وچوں میں ثابت کراں گا. سنو حضرت سارہ رضی اللہ تعالی عنہا, حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام آپ دی بیوی, اور آپ دی عمر اس وقت 100 دے قریب سی, اور حضرت ابراہیم خلیل اللہ دی عمر 120 دے قریب سی. حضرت سارہ رضی اللہ عنہ کو پہلے اولاد کوئی نہیں سی, آپ دی عمر 100 دے قریب ہو گئی. حضرت ابراہیم خلیل اللہ کو اولاد حضرت اسماعیل ذبیح اللہ سان, وہ جڑی حضرت بی بی ہاجرہ رضی اللہ تعالی عنہا آپ دے بدن اطہر وچوں آن. حضرت سارہ رضی اللہ تعالی عنہ اللہ رب العزت نے آپ کو بشارت دیتی کہ اے سارہ میں تینوں ہن اس عمر دے اندر بڑھاپے دے اندر میں تینوں اسحاق دی بشارت دینا تے اسحاق دے پتر یعقوب دی بشارت بھی دینا. دو بشارتاں دتیاں. حضرت سارہ نے انہاں دے بیٹے حضرت اسحاق دی بشارت دیتی, انہاں دے بیٹے حضرت یعقوب دی بھی بشارت دیتی. اور یہ اتنی کریم لڑی ہے. حضرت ابراہیم خلیل اللہ دے بیٹے حضرت اسحاق, حضرت اسحاق دے بیٹے حضرت یعقوب, حضرت یعقوب دے بیٹے حضرت یوسف. یہ ابن کریم ابن کریم ابن کریم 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 نسل چل رہی ہے. اللہ رب العزت نے جب بشارت دی حضرت سارہ نو کہ میں تانوں پتر دیاں گا, حضرت سارہ رضی اللہ تعالیٰ نے تعجب کیتا. قرآن دی آیت ہے تعجبین, انہوں نے تعجب کیتا تے تعجب دے نال انہاں ایکس کہتے ہیں تمہارے آگے میری اتنی عمر ہو گئی ہے, 100 دے قریب عمر ہے, حضرت ابراہیم خلیل اللہ دی 120 دے قریب عمر ہے, اس عمر دے اندر اللہ پتر عطا کرے گا. حضرت سارہ رضی اللہ تعالیٰ نے این سیر تے ہاتھ مارے کہ اس طرح کیویں ہو سکتا ہے. تو بعض لوگ معاذ اللہ سنا معاذ اللہ استماتم مراد لیا. ہن اس گل تے توجہ کرا جی, بندے دی عمر زیادہ ہو جائے تے بندے کول اولاد نہ ہوے, او سارے دوائیاں شوائیاں استعمال کر چکا ہوئے تے او آخری عمر دے اندر کوئی بندہ انہوں بشارت دے لے کہ اللہ تعالیٰ کا پتر دے گا, انہوں خوشی ہونی ہے یا ان کا خوشی ہونی ہے تے ماتم کام دا ہوتا ہے. حضرت سارہ رضی اللہ عنہ نے تعجب کے نال اس ہیٹ ہاتھ ماریا کہ ایک کیویں ہو سکتا ہے, میری اتنی عمر ہو گئی ہے ہن اولاد کیویں ہو سکتی ہے. ہن توجہ کرے قرآن دی آیت ہے, اللہ رب العزت نے قرآن دی آیت دے اندر ارشاد فرمایا فرمایا اتعجبین من امر اللہ ورحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت. اللہ رب العزت نے فرمایا اوے سارا اللہ دے کماں تے تعجب کرتی ہے, اے تے تو عورت ہے تے امر طور تے عورت وچوں ہی بچہ پیدا ہوندا ہے تے تو رب دے کماں تے تعجب کیوں کرتی ہے. اے تے رب ہوے جڑا پتھراں وچوں حاملہ اونٹھی نوں پیدا فرما دیندا ہے. رب دے کماں تے تعجب کرنی اس رب دی تے شان ہے کہ رب تعالی حاملہ اونٹھی پتھراں وچوں پیدا فرما دیندا ہے. حضرت سارہ رضی اللہ تعالی عنہا آپ نے بارے فرمایا علیکم اہل البیت. حضرت سارہ کو اولاد کوئی سی, حضرت ابراہیم خلیل اللہ کو اولاد سی, صرف حضرت سارہ رضی اللہ تعالی عنہا اجے اولاد آئی کوئی نہ تے اللہ رب العزت نے اہل البیت دا لفظ حضرت سارہ حضرت ابراہیم اللہ دی بیوی واسطے استعمال کیا. اس کا جو پتہ چلا کہ اہل بیت دے اندر سب تو پہلے بیویاں شامل ہیں. ایک قرآن دا ترجمہ اور تفسیر اٹھا کے دیکھ لو اس کو پتہ چلتا ہے. اور یہ جڑی آیت نا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا, اس کو پہلی آیات دیکھو نا تے او دے اندر ہی اللہ رب العزت نے نبی دی ازواج کا ذکر کیتا, اور اس کو بعد والی آیتاں بھی دیکھ لو تے اللہ رب العزت نے نبی دی ازواج کا ذکر کیتا. اور جتوں یہ آیت
بیٹے اور بیٹیاں دے ہوندے یہ تین قسم نے اہل بیت دیاں توجہ کریا جی تین قسم اہل بیت دیاں پہلی قسم جڑی اہل بیت دے اندر ہے اصل اہل بیت اصل اہل بیت دوسری قسم داخل اہل بیت اور تیسری جڑی قسم ہے او وے توجہ میری طرف رکھو لاحق اہل بیت یہ تین قسم نے اہل بیت دیاں سب تو پہلے اصل اہل بیت ہے نا وہ بیویاں اور اولاد ہوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اہل بیت آپ دی ازواج اور آپ دی 11 ازواج ہیں 11 بیویاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا اور با یک وقت نبی پاک نے نکاح دے اندر آپ دی 9 ازواج سان 9 ازواج ایک وقت دے اندر مرد واسطے 4 تو زیادہ با یک وقت ایک وقت دے اندر 4 تو زیادہ شادیاں نہیں کر سکتا کہ شریعت نے قید لائیے 4 شادیاں ہو جائیں اس تو بعد پنجویں شادی نہیں کر سکتا اگر وہ طلاق دے دیتا ہے کہ جتنی دیر تک وہ بیوی عدت دے اندر ہے نا وہ اس وقت تک پنجویں نہ نکاح نہیں کر سکتا کیوں؟ کیونکہ وہ دیکھو ایک رجوع دا آپشن موجود ہوتا ہے وہ ایک اسحاق کے نال وہ شوہر ہی ہوتا ہے اتنی پابندی ہے کہ عدت کے دوران بھی وہ پنجواں نکاح نہیں کر سکتا 4 نکاح با یک وقت کر سکتا ہے لیکن یہ کہتا ساڑھے واسطے رہے نبی پاک نے اللہ نے مختار کل بنا دے کر نبی واسطے کیا کہتا با یک وقت آپ کے نکاح دے اندر 9 ازواج سن اور یہ ساریاں نکاح اور نبی پاک کی 4 صاحبزادیاں حضرت زینب حضرت رقیہ حضرت ام کلثوم اور حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ یہ نبی دی اہل بیت اور اصل اہل بیت میں اور اصل اہل بیت کے اندر نبی دی ازواج ساریاں ازواج یہ ساریاں نبی دی اہل بیت میں حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ حضرت سودا رضی اللہ تعالیٰ عنہ حضرت عائشہ حضرت حفصہ حضرت زینب حضرت ام سلمہ حضرت زینب حضرت جویریہ حضرت ام حبیبہ حضرت صفیہ حضرت میمونہ یہ 11 ازواج میرے نبی دیا نے جناب فرماتے اہل البیت اے نبی دی اہل بیت نے اللہ رب العزت نے انہاں تو تمام پلیتی گندگی دور فرما چلی کہ پتہ چلیا ساریاں نبی دی اہل بیت آدھار کو پاک کرن والا رب تعالیٰ دی ذات آج کوئی ازواج مطہرات بارش گنا کرے وہ ایمان وہ درست نہیں کہ جنوں پاک نہ کرے اور دے کول دے پھیر دے اندر کوئی گندگی نہیں رہنی کوئی داغ نہیں باقی رہندا جنوں رب ستھرا کر دے اللہ اکبر اے نبی دی ازواج ساڈیاں ماما لگیاں کوئی تعبیر کوئی تفسیر کوئی وضاحت سیدھی قرآن دی آیت نص موجود ہے اللہ رب العزت نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اے نبی دیا بیویاں تہاڈیاں ماما لگدیاں نے ایک شاعر نے بڑی سونی گل لکھی وہ کہندے بڑا کمال دا شعر ہے کہندے تہمت لگا کر ماں پر جو غیروں سے دانت لے ایسے سخن فروشوں کو مر جانا چاہیے اللہ اکبر یہ سب تو پہلے اصل اہل بیت نبی دی بیویاں اور آپ دی اولاد اطہار یہ سب تو پہلے اہل بیت کا اطلاق انہاں تے ہوتا ہے اس تو بعد ہن آ جاؤ داخلی اہل بیت کی طرف کہ یہ تے اصل اہل بیت ہو گیا کہ نبی دیاں 11 ازواج آپ دے 3 بیٹے اور 4 بیٹیاں یہ اصل اہل بیت ہیں اور داخلی اہل بیت وہ نے کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ایک مرتبہ نا چادر مبارک اپنی کمبل مبارک دیا اور اس کے اندر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ یہ اصل اہل بیت کے اندر شامل ہیں کیونکہ نبی دیا بیٹیاں نے آپ کو بھی نام لیا اور مولا علی کرم اللہ تعالیٰ وجہ کریم آپ کو بھی اسی کمبل دے اندر لیا حسنین کریمین کو بھی اینڈ کمبل دے اندر لے کے اللہ رب العزت کی بارگاہ دے اندر دعا کی تھی اللہم ہؤلاء اہل البیت طہرہم تطہیرا مولا میری اے اہل بیت نے انہاں تو تمام پلیتیاں دور فرما دے انہاں پنجاں سجدیاں جنہاں نوں 5 دن پاک کیا جاتا ہے اینڈ ایک کمبل دے اندر نہیں تو نبی پاک نے دعا کی تھی مولا انہاں نوں پاک اور ستھرا فرما دے میرے آقا نے اعلان کر دیتا نبی دی بیٹی دے اصل اہل بیت سن کہ مولا علی نوں بھی کمبل دے اندر لے کے شاہ فرمایا اس گھرانے دے بارے گل بھی نہیں کرنی یہ بھی میری اہل بیت دے اندر شامل انہاں نوں
بھی اللہ رب العزت نے پاک و صاف فرما دیتا. پہلے اہل بیت اطہار دے اندر اصل اہل بیت اطہار نبی دی ازواج اور بیٹے بیٹیاں پھر انہاں نوں بھی داخل فرمایا. لوگ کہتے ہیں چادر لے کے تے کیا گیا کہ اے میری اہل بیت اطہار نے. یہ ایک مثال سمجھ لو کہ بندے دی اولاد ہونی 4 5 6 بچے ہوندے لیکن انہاں وچوں کوئی ایک ایسا ہوندا ہے جن نال زیادہ بندے نوں محبت ہوندی زیادہ لگا ہوتا ہے. مثال دے لو میں اپنے گھر کی مثال دیتا. میرے والد صاحب اللہ تعالیٰ انہوں نے کامل بخشش و مغفرت فرمائے. وہ فرماندے ہوندے سن 3 اسی بھائیاں 2 بڑے نے میں سب تو چھوٹا تے میرے والد صاحب فرماندے سن کہ یہ نال میں چوکھا پیار ہے. اس تو مراد یہ نہیں کہ میرا چوکھا پیار ہے تے میں بیٹا تے وہ 2 بیٹے کو نہیں. اس تو مراد یہ نہیں ہوتا. اس طرح عمومی طور پہ ہوتا ہے تسی آپ سمجھ رہے ہو کہ ساری اولاد وچوں ایک نال قدرتی طور پہ زیادہ پیار ہوتا ہے. تے نبی پاک دی ساریاں اولاداں سارے نال میرے آقا نو پیار سی لیکن سیدہ فاطمہ تو زیادہ نال زیادہ پیار. اور آپ نے اے اپنے کمبل دے اندر لے کے ارشاد فرمایا اور اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر عرض کی بھی مولا اے میری اہل بیت نے انہاں نو پاک تے ستھرا فرما دے. اس لیے تو ایک داخل اہل بیت کہ نبی پاک نے اپنے اختیارات تے انہاں نو داخل فرمایا. اور تیسری جڑی قسم بیان کی اور لاہی کے اہل بیت اس دے اندر کیڑے کیڑے لوگ شامل ہوندے ہیں. داخل اہل بیت یہ میں بیان کر دیتا. لاہی کے اہل بیت یہ آل جعفر آل عباس یہ سارے لاہی کے اہل بیت ہوندے. آسان الفاظ ان سمجھ لو جنہاں تے زکات صدقہ نہیں نہ جنہاں لگدا وہ نبی دی اہل بیت ہے. آل علی لاہی کے اہل بیت نے انہاں نوں صدقہ نہیں لگدا. اس وجہ تو یہ ساریاں نبی دی اہل بیت نے. اگر انہاں دے کوئی کردار گفتار قول فعل دے اندر شک کرے او تے ایمان دے اندر تے شک ہو سکتا ہے انہاں دے کردار دے اندر شک نہیں ہو سکتا. سبحان اللہ بھائی پڑھی سبحان اللہ. ایڈی عقیدے دی گلاں دے رہا عقیدے دی گلاں دے کام اس کا سبحان اللہ اونچی کہنا چاہیے. ساری نبی دی اہل بیت. اور ایک اور گل کیتی جاندی کہ انہاں 5 بندیاں دے اندر مخصوص اہل بیت نہیں. کیوں جدو مبادلہ ہویا وہ جڑے سان سامنے وہ کہنے لگے کہ تسی بھی اپنی عورتاں اپنے گھر والے لے آؤ اپنے مرد لے آؤ اسی بھی لے آ رہے ہیں. کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدہ فاطمہ زہرا دے گھر گئے اور سیدہ نو نال لیا مولا علی مشکل کشا شیر خدا تاجدار حضرتا مراد کل کفا سوچ زہرا جماعت مصطفیٰ شیر خدا علی المرتضی نو نال انہاں نہیں نال لیا منال آپ نے حسنین کریمین طیبین طاہرین منیرین سراجین کاملین سعدین انہاں بھی نال لیا. اور چوتھا جڑا بندہ نال سی آپ نے سیدہ طیبہ طاہرہ نیرہ عالمہ مفتیہ زاکیہ نادیہ سیدہ فاطمہ زہرا نو نال لے لیا. انہاں 5 ہستیاں چل کے عبادت واسطے چلیاں. اور چلن کی ترتیب پتہ کی سی سامنے میرے آقا چل رہے پیچھے سیدہ فاطمہ زہرا چل رہی پیچھے مولا علی چل رہے اور دائیں طرف امام حسن چل رہے سن بائیں طرف امام حسین چل رہے سن. ایسا پردہ سیدہ فاطمہ زہرا دا صحابہ کرام فرماتے ہیں کہ ایسا آج تک سن یہ نہیں پتہ چلیا کہ سیدہ فاطمہ زہرا کا قد مبارک ہے. ایسا پردہ سیاہ تھا. اور ایک مبالے واسطے کی جدو سامنے نے دیکھیا نا کہ انہاں دا جڑا بڑا سی عالم وہ کہنے لگا میں انہاں نے دیکھ لیا کہ انہاں دے چہرے تے اللہ دے نور دے برسات ہو رہی ہے. انہاں نال مبالغہ نہ کریا جے اگر تساں انہاں نال مبالغہ کر لیا تے میں انہاں دے چہرے ول دیکھ لیا. اگر پہاڑاں نوں حکم کر دیتا تے پہاڑ اپنی جگہ چھڈ جان. اگر یہ حکم کر دے تے اسی سارے برباد ہو جائیں. ایک والے ٹائم آپ نے انہاں 4 ہستیاں نال لیا. اچھا اہل بیت کے اندر تے دوجیاں بھی بیٹیاں بیٹے شامل سن. اور اس طرح کی بات یہ ہے کہ نبی پاک دیا جنیا بیٹیاں سن وہ اس پہلے آپ کا بھی سال ہو سکتا سی. اور نبی پاک کے جڑے بیٹے سن وہ تے بچپن کی حالت کے اندر ہی اس دنیا کو پردہ کر گئی. قرآن کہتا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین. کہ نبی تواڈے مرداں وچوں کسے دے باپ نہیں. اس مرد تو مراد یہ ہے مرد راجل ان کیا جاتا ہے جڑا بالغ ہوئے. بالغ نو راجل کیا جاتا ہے جڑا بالغ نہیں بچہ ان طفل کیا جاتا ہے. اللہ رب العزت نے ایتھے راجل
فرمایا کہ تواڈے بالغہ مرداں وچوں کسے دے بات نہیں. نبی دے بیٹے سن 3 بیٹے جڑے تمام اکثر مفسرین محدثین محققین نے بیان فرمایا اور اے سارے نبی دی اہل بیت اطہار دے اندر شامل ہیں. اور نبی دی ازواج محترمات نہ سی نبی دی ازواج محترمات دے بارے گل کر سکتے ہیں کیونکہ انہاں نوں رب پاک فرمایا نہ نبی دی آل اولاد دے بارے نہ نبی دی نواسیاں دے بارے اسی گل نہیں کر سکتے. کیوں؟ کیونکہ انہاں نوں پاک فرمان والا میرا رب ہے تے جنوں رب پاک کر دے او تے فعل قول کردار گفتار دے اندر کوئی شک کرے تے او درست ایمان والا نہیں ہو سکتا کیونکہ انہاں نوں رب تعالیٰ نے پاک فرمایا. اللہ رب العزت سانوں انہاں دی محبت نصیب فرمائے اور انہاں نال محبت کرن دا طریقہ